بسم اللہ جی، ٹک ٹاک آلیو، سنگیو، بھراؤ، بیلیو، مترو، سجنو، مکھن دیو پیڑیو، ملائی دیو ڈونڈیو، کی حال اے تہاڈے سب دا؟ اج فیر نویں ویڈیو لے کے ساڈی ٹیم سوہنے پنڈ پنجاب دے تہاڈی خدمت دے وچ حاضر اے۔ اج دی ویڈیو اک ایسی ویلفیئر سوسائٹی دے متعلق اے جیہڑی اپنے پنڈ دی فلاح و بہبود دے واسطے انتہائی زبردست اور مثالی کم کر رہی اے۔ جس ویلے ایس کمیٹی دے اپنے پنڈ دے واسطے کیتے گئے کماں دی تفصیل میں تہاڈے سامنے رکھاں گا تے تسی وی رشک کرو گے اور خواہش دا اظہار کرو گے کہ کاش تہاڈے پنڈ دی وی کوئی اس طرح دی کمیٹی ہووے جیہڑی اپنے پنڈ دے واسطے مثالی کم کرے۔ میں گل کر رہیا احساس ویلفیئر سوسائٹی باگڑیاں والا اوورسیز دی۔ ضلع گجرات دا پنڈ باگڑیاں والا اپنی سیاسی اہمیت دی بدولت کسے وی تعارف دا محتاج نہیں، اور ایہہ ویلفیئر سوسائٹی اپنیاں کیتے گیاں کماں دی بدولت اس دی شہرت نوں چار چاند لگا رہی اے۔ اج توں کجھ سال پہلے اس پنڈ دیاں بندیاں نے اس ویلفیئر سوسائٹی دا اک چھوٹا جیہا پودا لایا، جیہڑا اج قدآور درخت بن کے تے اپنے پنڈ نوں بہترین ثمرات مہیا کر رہیا اے۔ موجودہ ویلفیئر سوسائٹی دے اندر جناب فخر نواز ساہی صاحب نوں ایڈوائزری دیاں ذمہ داریاں سونپیاں گئیاں نیں، جبکہ صدارت دے فرائض سر انجام دے رہے نیں بشیر ساہی صاحب۔ پورے پنڈ نوں چار محلیاں دے اندر ڈیوائیڈ کر کے تے ہر محلے توں اک نائب صدر چنیا گیا اے، جیہڑے اپنے اپنے محلے دے مسائل توں کمیٹی نوں آگاہ کردے نیں۔ باگڑیاں والا پنڈ دے تقریباً تمام ہی اوورسیز ماہانہ 10 توں 12 لکھ روپے دی کثیر رقم اپنی ویلفیئر سوسائٹی دے اکاؤنٹ دے وچ منتقل کردے نیں، جنہوں بڑے احسن طریقے دے نال پنڈ دی فلاح و بہبود دے واسطے خرچ کیتا جاندا اے۔ اسے طرح باگڑیاں والا دے اوورسیز دے وچوں جناب سجاد احمد ساہی صاحب نوں اوورسیز چیئرمین دیاں ذمہ داریاں سونپیاں گئیاں نیں اور انہاں دے نال نال جناب چار اوورسیز وائس چیئرمین وی اپنے فرائض بخوبی سر انجام دے رہے نیں۔ کمیٹی دی طرفوں ہر نائب صدر نوں 1-1 لکھ روپے دی رقم ہر مہینے فراہم کیتی جاندی اے، جس نوں اوہ اپنے محلے دیاں گلیاں نالیاں دی ریپیئرنگ توں علاوہ دیگر معاشی مسائل حل کرن تے صرف کردے نیں۔ اس پنڈ دے اوورسیز اس کارِ خیر دے اندر ودھ چڑھ کے حصہ لے رہے نیں اور علاقے دے اندر بہترین مثال قائم کر رہے نیں۔ اللہ تعالیٰ انہاں دے رزق اور کاروبار دے اندر مزید برکتاں اور وسعتاں عطا فرمائے۔ ہن تہاڈے سامنے اس ویلفیئر سوسائٹی دی طرفوں اپنے پنڈ دی فلاح و بہبود دے واسطے کیتے گئے بہت زیادہ کماں دے وچوں چند اک کماں دی تفصیل مختصر بیان کرنا واں۔ اس پنڈ دی ویلفیئر سوسائٹی نے پورے پنڈ دیاں نالیاں اور گلیاں دی صفائی ستھرائی دے واسطے 8 توں 10 بندے وی ہائر کیتے نیں، جنہاں نوں ماہانہ سیلری 40 توں 45 ہزار روپے فی کس دتی جاندی اے اور ایہہ پورے پنڈ دی صفائی اور ستھرائی ڈیلی بیسس تے کردے نیں۔ اس توں علاوہ پورے پنڈ دے وچ چند قدم فاصلے تے کوڑا دان وی نصب کیتے گئے نیں، جنہاں نوں ڈیلی بیسس تے خالی کیتا جاندا اے۔ تقریباً 4 کروڑ روپے مالیت دے نال پنڈ دیاں بیشتر نالیاں اور گلیاں نوں کنکریٹ کیتا گیا اے۔ اس توں علاوہ ہر محلے دے وچ مسجد دے اندر پینے دے صاف پانی دے واسطے واٹر فلٹریشن پلانٹ وی نصب کیتے گئے نیں، جنہاں دے اتے تقریباً 70 لکھ روپیہ لاگت آئی اے، جیہڑے پورے پنڈ نوں صاف پینے دا پانی مہیا کر رہے نیں۔ رمضان پیکج وی بڑے احسن طریقے دے نال مستحق افراد تک پہنچائے جا رہے نیں اور تقریباً 26 فیملیاں دی ماہانہ کفالت وی میرٹ دی بنیاد تے کیتی جا رہی اے۔ پنڈ دے اندر شجرکاری وی کیتی جاندی اے۔ اس توں علاوہ سٹریٹ لائٹس دا وی بندوبست کیتا گیا اے۔ غریب بچیاں دی شادی دے واسطے جہیز فنڈ وی مختص کیتا گیا اے۔ اس توں علاوہ پنڈ دے وچ انٹر ہون والیاں دوویں مین سڑکاں ہر سال انہاں دی ٹریکٹر دے نال ارد گرد توں صفائی وی کیتی جاندی اے۔ مقدس اوراق دے واسطے بہترین اور مضبوط باکس وی پورے پنڈ دے وچ نصب کیتے جاندے نیں، جنہاں نوں ہر مہینے تقریباً دو دفعہ خالی کیتا جاندا اے اور انہاں پاک اوراق نوں اک مخصوص جگہ دے اتے رکھیا جاندا اے۔ اس پنڈ دی سوسائٹی نوں اک خوبصورت ایمبولینس وی ڈونیٹ کیتی گئی اے، جیہڑی 24 گھنٹے اپنے پنڈ دے مریضاں دے واسطے موجود اے۔ احساس ویلفیئر سوسائٹی باگڑیاں والا اوورسیز دے کولے اک رکشہ وی موجود اے، جنہوں پنڈ دی فلاح و بہبود دے واسطے بڑے ہی شفاف اور احسن طریقے دے نال استعمال کیتا جاندا اے۔ کمیٹی نوں ملن والے اور خرچ کیتے گئے فنڈز دی تفصیلات میاں محمد افضال صاحب اور ثقلین بٹ صاحب دے کولوں تہانوں 24 گھنٹے مل سکدی اے۔ ویڈیو اچھی لگی تے اس نوں اگے وی شیئر کریو۔ سوہنے رب دے حوالے۔